حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ کو دے حوالے نال امام بخاری رحمت اللہ کے تعالی نے اپنی کتاب الادب المفرد دے اندر ایک واقعہ نقل کیتا ہے۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر نقل کر دینے ایک دن حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ نبی پاک دے صحابی بیت اللہ دے مطاف دے اندر بیٹھے نے، ایک نوجوان نے انہیں اپنی امی جان اپنے کندھیاں تے اٹھائے بیت اللہ دا طواف کردا پھر دے، بیت اللہ دے چکر لگاندا پھر دے۔ اوے بائی چک شرک پور دیا باسیا مینوں اللہ دی قسم او بندہ بڑا سعادت مند ہے جنوں بیت اللہ دا طواف بھی ملے تے اماں دا ساتھ بھی ملے۔ اللہ اکبر اللہ بندہ بیت اللہ دا طواف کردا اے تے نال امی جی ہون اللہ دی قسم ایک تے آسماناں تو رب دیاں رحمتاں دا نزول تے نال نبی ماں دی محبت اللہ اللہ بیت اللہ دا طواف کرن دا مزہ دوبالا ہو جاندا اے۔ میرے پیغمبر دے صحابی دے کولے اے نوجوان آیا انج کر کے اپنی امی نو کندھیاں تے اٹھائے۔ اللہ اکبر اللہ بڑے سعادتاں والے جڑے اپنے ابو نال عمرہ کرن جاندے نے، بڑے سعادتاں والے جڑے اپنی امی نال عمرہ کرن واسطے جاندے نے۔ انہیں جناب بیت اللہ دا طواف کر دیاں حضرت عبداللہ بن عمر دے کول آ کر کے کھڑا ہو گیا، کہنے لگے عبداللہ جی ادھر میرے وال ویکھو جویں اج میں اپنی ماں نو کندھیاں تے چاہے اج تو پہلا کئی مرتبہ میں اپنی امی جی نو اپنے کندھیاں تے اٹھا کر کے بیت اللہ دا حج کروا چکیا ہاں، مینوں دسو نا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے، میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے۔ حضرت عبداللہ فرماندے نے او جوانا دھیان کرے آجے میرے ول توجہ کرے آجے غور کرے آجے۔ حضرت عبداللہ فرماندے نے جوانا تو اپنی ماں دے حق ادا کرن دی گل کرنے تو تے اپنی ماں دا او بھی حق نہیں ادا کر سکیا جڑا تیری ماں نے تینوں جنم دین لگیا تکلیف برداشت کیتی سی۔ اللہ اکبر اللہ وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ اے لوگو اپنے ماں باپ نو سونے کپڑے پوان دیو، ماپیاں تے سان نہیں بلکہ اللہ دیاں تواڈے تے رحمتاں نے، اپنے ماپیاں نو سونے جوتے پوان دیو، ماپیاں تے سان نہیں بلکہ رب دیاں تواڈے تے رحمتاں نے، اپنے ماں باپ نو سونے سونے کھانے کھوان دیو، اپنے ماں باپ واسطے سونے کمرے دا انتظام کر دیو، اپنے ماں باپ واسطے سونا بیٹھن اٹھن دا انتظام کر دیو۔ اے ماں باپ تے سان نہیں بلکہ اللہ دی قسم رب دیاں تواڈے تے رحمتاں نے۔ پوچھو نہ کولو جس گھر جمدر بوڑھا باپ کوئی نہیں، پوچھو دے کولو جس گھر جمدر بوڑھی ماں کوئی نہیں، اج تیرے کولے اے نعمتاں موجود نے، راج راج کے قدراں کر لے اپنی امی دیاں، راج راج کر کے قدراں کر لے اپنے باپ دیاں۔ تے قرآن نے امداد ہی سمجھا دیتا ہے ماں باپ دی عزت کرن دا۔ اللہ فرماتے نے اما یبلغنا عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف۔ ہائے کڈا سونا طریقہ ہے قرآن دا سمجھان دا۔ فلا تقل لہما فلا تقل لہما اف اف۔ ہائے ہائے اے ہو لفظ ہی سمجھ چاہ جائے تے ماں باپ دی نافرمانی نہیں ہو سکتی۔ میں ایک دن شیخ الحدیث مولانا عبدالرشید مجاد آبادی حافظہ اللہ انہوں نے میں سن رہی آسا تے اس آیت دی تفسیر کر رہے سن، فرما رہے سن اللہ نے اوف کہہ کے کہہ دیتا ہے کہ ماں باپ نو ہوں بھی نہیں کرنا، چے جائے کہ انہوں نے چڑکے آ جائے، چے جائے کہ آ جائے بابا سارا دن اتھے لمے پیار ہے کو کام ہی کر لیا کر،
انہیں بتیرا کم کیتا ہے، انہیں کم کیتا ہے تے تو اتھوں تک پہنچے ہیں، انہیں محنتاں کیتیاں نے تے تو اتھوں تک پہنچے ہیں۔ اللہ توجہ کرنا، حبیب اکبری جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل کر کے فرمایا کائنات دے لوگو فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ فرمایا تواڈی زندگی دے اندر توانو تواڈے ابو جان مل جان، تواڈی زندگی دے اندر توانو تواڈی امی جان مل جان، یا انہاں دوناں دے اندروں ایک مل جائے، ابو مل جان یا امی مل جان۔ فرمایا فلا تقل لہما اف ولا تنہرہما، انہاں نوں اف تک نہیں کہنا تے جھڑکنا بھی نہیں، بولیاں نہیں مارنیاں۔ ولا تقل فلا تنہرہما ولا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اللہ سونیا اے شرک پوری سوال کر دینے ماں باپ نو بلانا تے قسم دا نال، اللہ دی قسم قرآن پاک دا انداز کتنا پیارے، قرآن پاک دا سلوب کتنا پیارے۔ اللہ فرماندے نے فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ ایڈے پیار نال ابو نو بلانے، ایڈے پیار نال امی نو بلانے، تواڈی زبان وچوں انہاں واسطے جملے نکلن، تواڈے ماں باپ دے دلاں دے اندروں انہاں واسطے دعاواں نکلن۔ ایسے جملے بولنے نے جنہ جملیاں نال ماپیاں دا سینہ ٹھر جے، ماپیاں دا سینہ ٹھنڈا ہو جے۔ جیندیاں نال وفاواں کر لے، جیندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے۔ اللہ کر دے رگ میں انہاں تے رو رو عرض صداواں کر لے۔ خون تے پسینہ جیڑے تیرے لئی بغا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ خدمت کیتی جنہ جنتاں نے پا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ اللہ دے قرآن دے کار مقام اللہ فرماندے نے وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا کائنات دے لوگو عبادت نہ کلے اللہ دیاں کرنیاں نے، عبادت دے اندر اللہ دا کسے نو شریک نہیں بنانا، ماں باپ دی عزت کرنی، ادب کرنا، احترام کرنے۔ حضرت معاویہ بن جخمہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، ایک دن میرے والد گرامی سیدنا حضرت جخمہ رضی اللہ تعالیٰ کو چل دے نبی پاک دی خدمت دے اندر حاضر ہوئے، کہندے سونیا میں جہاد تے جانا چاہنا ماں۔ میرے پیغمبر صلاۃ و سلام فرماندے نے جخمہ تیرے والدین زندہ نے۔ ایک حدیث دے اندر آندا نبی پاک فرماندے نے تیری والدہ زندہ ہے۔ نبی پاک دے صحابی کہندے نے جی سونیا، آپ فرماندے نے فالزمغا فإن الجنۃ عند رجلغا، جا اپنے ماں باپ دی خدمت کر، اللہ نے تیرے ماں پیاں دے قدماں دے تھلے جنت رکھ دیتی ہے۔ اللہ کو اکبر، اے ماں باپ دے قدمہ دے تھلے جنت ہے۔ ایک اور بات کرنا چاہنا وا، آج لوگاں کئیاں نا انصافیاں کیتیاں، صرف ماں دی عظمت بیان کیتی ہے، باپ دا مقام نہیں بیان کر سکے۔ اللہ کو اکبر، مینوں رب دی قسم ماں دا بھی بڑا مقام ہے، باپ دا بھی بڑا مقام ہے۔ اللہ کو اکبر، علماء عظمت ماں تے بیان کر دینے، عظمت
बाप नहीं बयान कर दे उदा नतीजा ही निकले अज बाप दा जनाब बेटा ना फरमाने अज गाड़ी लेंदे ते पीछे लिख दे ये सब मेरी माँ की दुआ है अज मोटरसाइकिल दे पीछे लिखिए ऐ मेरी माँ दी दुआ है अल्लाह को अकबर मेहनत बाप ने की थी पैसे बाप ने दिते अल्लाह को अकबर ते मोटरसाइकिल दे पीछे की लिखिया ये सब मेरी ते बाप ने कदी बदुआ दी थी बोलो एक को बाप ही है जड़ा कहता मैं 18वें ग्रेड का मुलाजम है ना 18वें ग्रेड का अफसर हाँ तो मेरा बेटा 19वें ग्रेड का अफसर बने ये बाप ही है अल्लाह अकबर ला दुनिया का कोई रिश्ता ऐसा नहीं जेड़ा जनाब रिश्तेदार नू अपने तो अगे बढ़दियां देखदा होए एक बाप ही है कहता मैं भावें चौकीदार रह जावां लेकिन मेरा बेटा बहुत आला अफसर बन जाना चाहिए ये बाप है अल्लाह को अकबल्ला ईमानदार नाल दसो ए बाप दे दिल ते छुरियां चलदियां ने जितों नौजवान लिखदा मेरी मां दी दुआ है देखो वजह ना कई दफा मौलवी तकरीर कर रहे होंगे ने अजमत माँ माँ बयान होंदी पई होंदी ते बाबे उठ के कहते ने ये सारे हक माँ दी ने अब्बे दा कोई हक नहीं अब्बा ना होंदा ते माँ किदां बनदी अब्बा ना होंदा ते माँ किदां बनदी और दोस्तों मेरे भाइयों मेरे बरादर कहते ने जी माँ दे कदमां दे थले जन्नत ए दे अंदर कोई शक नहीं जिस माँ दे कदमां दे थले जन्नत है ना उस जन्नत दा दरवाजा मेरे पैगंबर ने बाप नू किया है अल्लाह अकबर ला तवज्जो करना एवें चंद दलाइल मैं देख के अजमत वालिदैन ते तुहाडे कोले इजाजत चाहांगा एवें चंद मिनटां दे अंदर भावें 100 मिनटां दे अंदर हो जाण भावें 200 मिनटां दे अंदर थके ते नहीं बैठे तवज्जो करना अज मैनू कह रहा सी ओ भाई आबद हुसैन साहब ते भाई अब्दुल मनान साहब अनस भाई जी तुसी 1.5-2 घंटे लाने ने स्पीकर माशाअल्लाह आधे घंटे वाला लाया है तवज्जो करना हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक सलाम ने कायनात दे लोगों मां दा मुकाम ही बयान कीता बाप दा मुकाम ही बयान कीता सहाबी कहंदा सोनिया जे हाथ ते जाना चाहना वा नबी पाक फरमांदे ने वालिदैन जिंदा ने जी सोनिया आप फरमांदे ने जा मां बाप दी कदर कर अल्लाह ने तेरे मां बाप दे कदमों दे थल्ले जन्नत रख दिता है अल्लाह को अकबर ते मौके ते मेरे पैगंबर ने फरमाया अल वालिदु औसतु अबवाब जन्ना नबी पाक फरमाते ने बाप जन्नत दा दरमियाना दरवाजे अल्लाह को अकबर ला कितना मुकाम है बाप दा मैनू रब दी कसम ओए शरक पुरिया बाप जमीन ते तड़प दे अल्लाह बाप दी तड़प नू कुरान पाक दियां इतना बड़ा छड़दा है अल्लाह को अकबर ला है वेखना अल्लाह दे पैगंबर ने इन अपनी बीवी नू नाल लिए अपने बच्चे नू नाल लिए रब दा आर्डर मन के जिते अज कज बैतुल्ला दियां बगारां लगियां ने अज बैतुल्ला दियां रौनकां लगियां ने अल्लाह को अकबर जंगल बियाबान दे अंदर इंज बीवी नूं भी छड़ दिता नन्हे बेटे नूं भी छड़ दिता छोड़ करके टुर पैने बीवी ने दौड़ करके अपने खामन दा पल्ला पकड़ लिया कह लगी अल्लाह वालिया मेरे वल नहीं वेंदा ते इस मासूम बच्चे वल वेख ले अल्लाह मंग के रब कोलों दुआवां ते बेटा ले आ जे अज जंगल बियाबान दे अंदर किदे हवाले करके चले जे ये दस जो अपनी मर्जी नाल छड़ के चले जे या रब दे हुक्म नाल छड़ के चले जे ते अल्लाह दे खलील ने आसमान वाले इशारा कीता बीबी ने हज़रत इब्राहिम दा पल्ला छड़िया ते रब दा पल्ला पकड़ लिया ते कहंदियां की ने इज़ल्ला युज़िअन अल्लाहु अबदा अल्लाह को अकबर ला ए अल्लाह दे खलील अगर तुसी रब दे हुक्म ते सानू छड़ के चले जे ते कायनात दा रब सानू जाया नहीं करेगा। अल्लाह दे पैगंबर ने रब दे हुक्म ते अपने बच्चे नू छड़िया, अपनी बीवी नू छड़िया ते एने करके पहाड़ी दी ओर दे अंदर पहुंचे ना, बेटा नजर आना बंद हो गया है, बेटा नजर नहीं पे आंदा। जान दियो ना बाप नू औलाद नजर ना आए ते
تے کلیجہ مٹھی دے اندر آ جاندے حضرت ابراہیم علیہ السلام او پیغمبر جڑا آگ دے اندر چلانگ لگان لگیاں نہیں ڈولیا او پیغمبر جڑا وطنوں بے وطنوں لگیاں نہیں ڈولیا آج اولاد دی محبت تے رب دے پیغمبر نے گات چک لینے تے دعا کی کر دینے ربانا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرعین عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس اللہ دے پیغمبر نے گات چک لینے اللہ جنگل بیابان دے اندر اپنے بچے نو چھڑ کے چلا مالکا میرے بچے دا خیال رکھنا تے مالکا اے تیرے گھر دے قریب چھڑن دی وجہ وے کہ میری اولاد نمازی بن جائے تے اللہ میں دعا کرنا میرے وال دھیان کرنا آج لوگ کہندے نے جناب میرے باپ نے میرے واسطے کی کیتا میرا باپ میرے واسطے کی کردا اے ویکھ لے باپ دی محبت اللہ دی قسمیں اللہ دے پیغمبر تڑپے نے بیٹے دی محبت دے اندر رب کون دعا کیتی ہے کہندے نے فاجعل افئدۃ من الناس اللہ جنگل بھی آبان ہے ایتھے سبدا بھی کوئی نہیں ایتھے پانی دا انتظام بھی کوئی نہیں اللہ تے رونق بھی کوئی نہیں ایتھے جناب رہائشاں بھی کوئی نہیں اللہ میں تیرا پیغمبر دعا کرنا وا لوگاں دے دل سے جگہ وال مائل کر دے آج میں تڑپا مکے واسطے تے باپ دی محبت یاد آندی ہے آج خطیب تڑپے مکے واسطے تے باپ دی محبت یاد آندی ہے آج چودھری تڑپے مکے واسطے باپ دی محبت یاد آندی ہے آج غریب تڑپے امیر تڑپے آج مرد تڑپے آج عورت تڑپے باپ دی محبت یاد آندی ہے اللہ کو اکبر اللہ کائنات دے لوگوں باپ دیاں محبتاں نے اے باپ دا پیار ہے باپ زمین تے تڑپے اللہ قرآن دیاں تا بڑا دیندا ہے اس واسطے میں محبت بیان نال کہندا پھرنا او دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے باپ دی گلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے جگ تے سانی کیڑا باپ دی الفت دا جگ تے سانی کیڑا باپ دی الفت دا نبی پاک فرمایا باپ گبوغا جنت دا رتبے رب ودائے عزت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے اللہ کو اکبر اللہ اے باپ دا پیار تے ماں دا کردار ویکھنا توجہ کرنا حضرت ابراہیم واپس ٹر گئے نے تے حضرت ہاجرہ بیٹے دیاں تربیتاں کر رہی نے میرے وال ویکھنا باپ دا مقام کیا ہے باپ دا شان کیا ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے فلما بلغ معه السعی قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ
من الصابرین۔ اللہ دے پیغمبر حضرت ابراہیم واپس ٹر گئے، ننا اسماعیل حضرت ہاجرہ دے کولے، تے پھر ایک وقت آیا حضرت اسماعیل چلن پھرن والے ہو گئے، نسن بھجن والے ہو گئے۔ اللہ حضرت ابراہیم کول رہندے بولو، بیٹے دے کول رہندے، ماں دے کول رہندے نے، کدے کولے؟ لیکن میں صدقے جاواں اس ماں تو بھی باپ کول نہیں، لیکن بیٹے دے دل دے اندر باپ دی محبت پیدا کر دیتی۔ اج باپ آئے کئی سالاں بعد کہنے لگے پترا میں خواب دے اندر ویکھیا تیری گردن تے چھری چلا رہے ہاں، ہائے ہائے، تے بیٹے نے نہیں کہ ابا ملن تے آندا نہیں، تے اج جان لین واسطے آ گئے ہیں، خرچہ تے دیندا نہیں، پیسے تے کدی دیتے نہیں، تے اج ملن کادے واسطے آ گئے ہیں؟ ہائے بیٹے تو ماں نے سکھا دیتا ہے نا۔ کہنے لگے یا اباتی فعل ما تؤمر، ابا جان جو خواب ویکھیے، جو رب دا حکم ملیے او کر گزرو، ستجدنی انشاء اللہ من الصابرین۔ مینوں اگر اللہ دی رحمت دے نال اللہ نے رحمت کیتی تے مینوں صبر کرن والیاں وچوں پاؤ گے۔ بیٹے کولوں باپ نے جان منگی تے بیٹے نے انکار کیتا، ایتھے پانی منگ لیے پانی نہیں دیندے ہیں، ایتھے اولاد پانی اولاد کولوں پانی باپ منگے تے جناب کہندا ہے ہور کسے کولوں منگ لے، میں ہی نظر آنا۔ میرے برادر میرے محترم، مسکران والی ہسن والی بات نہیں، شرمندگی والی بات ہے۔ ابراہیم پیغمبر نے پتر کو جان منگی، بیٹا جان دین واسطے تیار ہو گیا۔ آج تو باپ دی خدمت نہیں کر سکتا، باپ نو کھانا نہیں کھلا سکتا۔ اللہ یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی؟ کس نے سکھلائے اسماعیل کو آداب فرزندی؟ ماں دی گود پہلی درسگاہ ہے جتوں تربیت مل دیئے، جتوں پیغام مل دے۔ میریو بہنوں میریو ماں، میں تو انہوں میں پیغام دینا چاہنا، اولادہ نو باپ دے خلاف نہ اکسایا کرو۔ جدوں اولادہ باپ دے گستاخی کر دیاں نے پھر ماں دے بھی گستاخ بن جاندے نے، کیونکہ اولاد نو باپ دے ہی ڈر ہوندے جدی وجہ کر کے ماں دی عزت کر دینے۔ اگر اولاد نو باپ دے گستاخ بنا دیو گے یہ تواڈے بھی گستاخ بن جان گے۔ تو جو کرنا خیر کرنا۔ حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے کائنات دے لوگوں والدین دا مقام بیان کیتا، والدین دی عظمت بیان کیتی۔ رحمت کائنات نے صلاۃ و سلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، نبی پاک نے صلاۃ و سلام دے کو پوچھیا گیا سونیا ایو الاعمال احب الی اللہ تعالی، اللہ تعالیٰ نو سب تو زیادہ پسند عمل کیڑا ہے؟ نبی پاک فرماندے نے الصلاۃ لوقتی گا، وقت سے نماز پڑھ لینا۔ دوسرے نمبر تے نبی پاک فرماندے نے ثم بر الوالدین، دوسرے نمبر تے اللہ تعالیٰ نے جڑا عمل پسند ہے ماں باپ دی عزت کرنا، ماں باپ دا احترام کرنا، ماں باپ دا ادب کرنا۔ میرے وال دھیان کرنا، اے ویکھنا باپ دا مقام کیا ہے، باپ دا شان کیا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرما، ایک نوجوان آیا کہنے لگا سونیا میں تواڈے نال ایک گل کرنا چاہنا وا۔ بول جوانا کی کہنا چاہنے؟ کہندا سونیا کمائی میں کرنا، محنت میں کرنا، مزدوری میں کرنا، پیسے لے آ کر کے گھر رکھ دینا وا۔ میرا باپ میری اجازت تو بغیر میرے پیسے خرچ کر لیندے، پوچھو نا میرے ابو نو میرا باپ میری اجازت تو بغیر پیسے کیوں خرچ کر دے؟ دھیان کرنا جوانو، دھیان کرنا۔ آج تو کہنا بابا تو سارا دن ویلا بیٹھا چار پائیاں توڑ ڈرنے تے میں کمائی کرنا تے میرے پیسے جتے دل کر دے خرچ کر دینے۔ دھیان کرنا بڑی قابل توجہ بات میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے اپنے ایک صحابی نو بلایا۔ آپ فرماندے نے صحابیا جا اس جوان دے بزرگاں نو بلا کر کے لے آ۔ انج کر کے صحابی چلدا چلدا انہاں بزرگاں دے دروازے تے گیا نا، دستک دیتی بزرگ باہر نکلے نے۔ بزرگو تانوں نبی پاک بلاندے پے نے، تواڈے بیٹے نے تواڈیاں شکایتاں لگائیاں نے نبی پاک دے اگے۔ اللہ اکبر، اوے شرک پوریا اولاد میری ہوئے
ہوئے تے میرے شکوے کسی اور دے اگے جا کے کرے دل تے ضرب تے لگ دیئے نا دل تے چوٹ تے لگ دیئے نا اللہ کو اکبر اللہ اے بزرگ دلوں دکھی ہو گئے نے پریشان ہو گئے نے اللہ اے کر کے میرے پیغمبر والے چل دیاں دے نے تے نالے دل دے اندر کوئی اشعار پڑھ دے آندے نے زبان تے نہ شیرانو نہیں لے کے آندا نبی پاک دی خدمت دے اندر پہنچے نا اینڈ دوری ڈر دے کمب دے کھڑے ہو گئے پتہ نہیں نبی پاک میرے بارے کی آرڈر جاری کرن گے پتہ نہیں شریعت میرے بارے کی حکم لے کر کے نازل ہوئے گی ایتھے ایک درخواست کرنا چاہنا وا اوے دوستا اگر تیرا باپ تیریاں چڑکاں دی وجہ کر کے ڈر دے رب دی قسمیں تیرے نالوں وڈا بدبخت کوئی نہیں اگر تیری چڑک دی وڈا کر کے تیرا ابو تیرے نال گل نہیں کردا تیرے نال وڈا ظالم انسان کوئی نہیں تیرے نال وڈا پتھر دل انسان کوئی نہیں تیرے نال وڈا بدبخت انسان کوئی نہیں جے باپ اپنی دوائی دے پیسے تیرے کولوں ڈردا منگدا نہیں جے باپ اپنی مجبوری تیرے نال شیئر نہیں کردا تیرے نال وڈا ظالم انسان کوئی نہیں اے بزرگ اللہ کو اکبر جویں بچیاں دے دل چھوٹے چھوٹے ہوندے نے ایویں بندہ بوڑھا ہو جائے تے اللہ دی قسمیں بوڑھیاں دے دل بھی چھوٹے چھوٹے ہو جاندے نے چھوٹیاں گلاں تو رو پیندے نے چھوٹیاں گلاں تو پریشان ہو جاندے نے جویں چھوٹیاں ہوندیاں تیرے ابو نے تینوں رون نہیں دتا ایویں بڈھیاں کوئی اپنے باپ نوں رون نہ دیا کر اپنے باپ دیاں خوشیاں دا خیال کریا کر اللہ کو اکبر اللہ میں اللہ دی قسم معاشرے دے اندر ویکھے آئے جے باپ نو پتہ چل جائے میرے بیٹے نو آ چیز پسند ہے تے روزانہ گھر دے اندر وہی چیز لے کے جاندے یہ کہندا میرا بیٹا آ فروٹ کھاندے تے آ نہیں کھاندا لہذا میں وہ لے کے جانے جڑا میرے بیٹے نو پسند ہے میرا بیٹا فلاں سالن کھاندا تے فلاں نہیں کھاندا اسے کھانڈی دے انتظام کیتا جاندے میرا بیٹا فلاں برانڈ دے کپڑے پسند کردا باپ اسے دکان تے لے کے جاندے میرا بیٹا فلاں برانڈ دیاں جُتیاں پسند کر دے باپ اسے دکان تے لے کے جاندے وہ ظالما جس باپ نے ساری زندگی پالیا سنبھالیا تیرے سکول دیاں فیساں بھریاں تیری ایک خوشی دا خیال رکھیا تو سردیاں تے گرمیاں دے اندر ایک مرتبہ بھی اپنے باپ نو نہیں پوچھیا ابو جی کیویں دے کپڑے لینا چاہندے جے کیویں دیاں جُتیاں لینا چاہندے جے ابو جی تانوں کیڑا کھانا پسند ہے کیڑا پھل پسند ہے کدی اپنی زندگی دے اندر انج دا وی ماحول پیدا کیتا ہی اے ویکھنا میرے پیغمبر دی بارگاہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی عدالت دے اندر اے بزرگ چل دے ڈر دے کم دے اینڈ دوری کھڑے ہو جاندے نے نبی پاک نے بزرگاں نو کول بلا لیا اپنے کول بٹھا لیا اور لوگوں بزرگاں دی قدر اونوں اے جدے گھر دے اندر سفید وال کوئی نہیں انہاں بزرگاں دی قدر اونوں اے جس گھر دے اندر اللہ دی قسم ابو کوئی نہیں جس گھر دے اندر امی کوئی نہیں گھر بندہ واپس جاندے اور روڑ کاتے بغارہ نظر نہیں آندیاں گھر دے اندر پیسے موجود نے گھر دے اندر بیڈ موجود نے گھر دے اندر وان سوانے پتھر لگے نے گھر دے اندر وان سوانیاں چیزاں تے جناب وان سوانے کھانے موجود نے لیکن ماپیاں دے بغیر گھر سننے نظر آندے نے ماں باپ دے بغیر گھر ویلے نظر آندے نے ماپیاں دے بغیر گھر ویران نظر آندے نے میں تے کہنا جس گھر دے اندر اللہ دی قسمیں ماں باپ موجود نے پاویں ککھاں دی کلی ہے اس گھر دے اندر دنیا دیاں ہر دولتاں موجود نے تے جس گھر دے اندر ماں باپ کوئی نہیں پاویں محل نے ویران نظر آندے نے محل نے تے سنجے نظر آندے نے اللہ نبی پاک نے بزرگاں نو کول بلا لیا اپنے کول بٹھا لیا وجہ کی ہے کائنات دے لوگوں نبی پاک نے تے اپنے ابو دا چہرہ بھی نہیں ویکھیا میرے پیغمبر دی آن تو پہلا نبی پاک
पाक दे वालिद ग्रामी सरदार अब्दुल्ला इस दुनिया तो रेलत फरमा गए ने। एन बाबा जी नू कोल बुलाया, नबी पाक फरमांदे ने बुजुर्गो बाकी गल्लां बाद दे अंदर करांगे। ऐ जदों रस्ते दे अंदर चलदे आंदे सो दिल दे अंदर कुछ पढ़दे आंदे सो मैनू भी पढ़ के सुनाओ ना। एन बुजुर्गों मेरे पैगंबर दे चेहरे वाल वेखिया, कहंदे ने सोहणिया ओ ते गल्लां मैं अपनी जुबान ते भी नहीं लियांदियां, तुहानू किवें पता चल गया? मेरे पैगंबर फरमांदे ने बुजुर्गो अल्लाह ने मैनू वही दे जरिए दस दिता है। एन बुजुर्गां ने आसमान वाल चेहरा उठाया, अखां दे अंदरों तरे पतरे पासू डिग पे रो करके कहंदे ने वाह मालिका जेड़ियां गल्लां मैं अपनी जुबान ते भी नहीं लियांदियां तू भी अपने मुहम्मद नू दस छड्डियां ही। अल्लाह अकबर ला। मैं उस नौजवान मुखातब हाँ जेड़ा कहंदा मैं अब्बू नू झिड़कना ते मेरा बाप मेरा की कर लवेगा। बाप चुप खामोश हो जाए, नाराज हो करके ते अरशां वाला रब नाराज हो जांदे। बाप गल ना भी करे बस नाराज हो के चुप वट ले ते रब नाराज हो जांदा है। मेरे पैगंबर फरमाते ने बुजुर्गो सुनाओ ना अशार सुनाओ ना। एंड बुजुर्गां बेटे नू मुखातब कीता है, उन्हां शेरां दा अरबी अशार दा तर्जमा पंजाबी जुबान दे अंदर चंद लफ्ज़ां दे अंदर करना चाहना वा। कहंदा बेटा अगर तैनू कोई मसला सी ते मेरे नाल गल कर लैंदा, नबी पाक नू शिकायतां लाण दियां किहड़ियां लोड़ां सन। पुत्रा सी ते बड़े चावां नाल तैनू रब कोलों मंग के लिया। छोटा हुंदा तू बीमार हो जांदा से बेटा, साडियां रातां दियां नींदरां मुक जांदियां सन। बेटा तू खाना नहीं से खांदा, असी खाना पीना छड़ देंदे सा। ओए पुत्रा इस आस ते तेरी तरबियत करदे रहे, तेरी परवरिश करदे रहे। साडा बेटा जवान होएगा, साडे बुढ़ापे दा सहारा बन जाएगा। साडा बेटा जवान होएगा, साडे बुढ़ापे दे अंदर साडी खिदमत करेगा। पर पुत्रा अगली जड़ी गल कीती, इस गल ने मेरे पैगंबर नू भी रोम ते मजबूर कर दिता है। बाप गल्लां करदा जांदे ते नाले कहंदा जांदे ओए बेटिया घर दे अंदर अगर नौकर भी रखिया होए ते लोग ओदी भी इज्जत कर लेंदे ने, तू साडी नौकरां जिन्नी भी इज्जत नहीं करदा, साडी गुलामा जिन्नी भी इज्जत नहीं करदा। मेरे पैगंबर ने जुमले सुने ना, रहमत कायनात सलात व सलाम रो पे मेरे पैगंबर सलात व सलाम दी अखां डुल पईयां। नबी पाक क्यों ना रोंदे? कायनात दे लोगों मेरे पैगंबर ने ते बाप वाली शफकत वेखी कोई नहीं। अल्लाह को अकबल्ला ओए बाप वर्गे प्यार दला से लब दे नहीं टुर जान जद बाप ते मुड़ के लभदे नहीं। बाप वर्गे प्यार दलासे लभदे नहीं टुर जान जद बाप ते मुड़ के लभदे नहीं। बाप मरे ते सारे गौसले टह जांदे, तियां पुत्तर विच मुसीबतां पै जांदे। ऐ लोग पराए, ऐ लोग पराए कदी भी नेड़े लगदे नहीं टुर जान जद बाप ते मुड़ के लभदे नहीं। बाप दे सिर ते तियां मौजां मान दियां, बाप मरे ते बरजाइयां नहीं पहचान दियां। हफ्ता डेढ़ हफ्ता पहले दी बात, मैं फेसबुक ते एक वीडियो देखी। 2.5-3 साल दी बच्ची है, अपने अब्बू दी कबर ते खड़ी अपने चाचू नाल या अपने मामू नाल गई है। कबर ते खड़े
سونے ہو کر کے کہندی پی ابو جی اٹھو نا میں تانوں ملن واسطے آئی ہاں اٹھو نا ابو جی میرے نال گل کرو میں تواڈے نال گلاں کرن واسطے آئی ہاں کیوں نہیں بول دے ابو جی کیوں نہیں گل کر دے میرے نال اس نمانی نو کون سمجھائے جڑے قبراں دے اندر ٹر جان او گلاں نہیں کریا کر دے جڑے قبراں دے اندر ٹر جان او دکھڑے نہیں وڈایا کر دے باپ دے سر تے دیاں موجاں مان دیاں باپ مرے تے برجائیاں نہیں پہچان دیاں انہاں دی اپنے ویر بھی انہاں دی آکھے لگ دے نہیں ٹر جان جد باپ تے مڑ کے لب دے نہیں رب رحم خما کما رب یانا صغیرہ یا اللہ میرے سمیت جنہ دے والدین اس دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ انہاں دیاں قبراں نو تادے نگاہ فراق فرما میرے پیغمبر نے اے بزرگاں دی زبان وچوں جملے سنے نا رحمت نے کائنات اٹھے اے نکر کے اس نوجوان دے سینے تے ہاتھ ماریا ایک حدیث دے الفاظ نے میرے پیغمبر نے دے گرے بام تو پکڑ کر کے جو جوڑیا آپ فرماندے نے خبردار آج تو بعد تو اپنے باپ دیاں گستاخیاں کیتیاں تیرے تے بھی تیرے باپ دا حق کے تیرے مال تے بھی تیرے باپ دا حق کے تیرے تے بھی تیرے باپ دا حق کے تیرے مال تے بھی تیرے باپ دا جڑا کہندا ہے نا بابا اسی 7 بھرا میرے کول ہی رہی جانا ہے میرا میں ٹھیکہ لیا تیرا اللہ دی قسمیں تسی 7 بھرا سو تیرے ابے نے کدی نہیں کیا جا چاچے وال چل جا جا تائے وال چل جا جا دادگیاں تے چل جا جا نانکیاں تے چل جا تسی گھر دے 15 جی سن تے کلے باپ نے پاڑے تے پاویں لوکاں دیاں پیڑیاں نو پانی لا کے پاڑے تے پاویں بینک دے اگے ملازم بن کے نوکر بن کے پاڑے تانوں کسے دے اگے تلی کرن دیتی اللہ اکبر ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا شیر ربانی خطیب لسانی یادگار اسلاف حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی تشریف لائے اہلاً سہلاً مرحبا زیارت فرماؤ تو میں انشاءاللہ اپنی بات ختم کرا توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم لگتا ہے تھک گئے ہو بس کراں حالے تک تے باپ دی عظمت بیان کی تھی ماں دی عظمت بیان کرنی ہے اگلی تقریر تے نہ رکھ لیے چلو تھوڑا ہی حصہ پا لینے پھر گل مکانے حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم مولانا عبید الرحمان عبید صاحب کیتے چلے ہو آجو کٹھے چلنے ہیں توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک باری محبت بیان نہ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم چلو اس بارے میں فرمائش بھی پوری کر دیں سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے اے وکیرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچی اللہ دے بعد زمانے وچی اے چریچا عام محمد دا سب نام پیارے لگ دینے محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیراں وی وار کے تن دیاں لیراں وی کیتا خوب کرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم سنگ دل وی کال جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے
काफिर भी राती लुक लुक के, दुश्मन भी राती छुपे छुप के, मुशरिक भी राती उठे उठ के आ सुनन कुरान मुहम्मद दा, सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा। ए कसीरत पूरी करी मौला, बुलवा ले अपने घर मौला, जावे के साथ दो मंजर, जावे के साथ दो मंजर, जिते गए आराम मुहम्मद दा, सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा। और कदर ते बिलाल बता की कहंदे ने, हर जुल्म गवारा है जगदा, महबूब दा दर नहीं छड़ सकदा, तन झुलस गया लेकिन लावे, तन झुलस गया लेकिन लावे, नारा सरे आम मुहम्मद दा, सब नाम प्यारे लगदे ने हबीबे किबरिया जनाबे मुहम्मद। अल्लाह अल्लाह तो जो करना। नबी पाक सलाम ने फरमाया, आप फरमाते ने मैं जन्नत दे अंदर कुरान दी तिलावत दियां आवाज़ां सुनियां, हाय हाय मैं कुर्बान जावा। नबी पाक सलाम फरमाते ने मैं पूछया ए कौन है जिदियां आवाज़ां जन्नत दे अंदर कुरान पढ़न दियां पईयां ने? मैनू दस्सिया गया सोने तुहाडा सहाबी हारिसा बिन नुमान रज़ी अल्लाह तआला अल्लाह को अकबर। नबी पाक फरमाते ने कहा मेरा हारिसा अपनी मां दा बड़ा ताबेदार है, जिदा रब ने ओनू सिला दिता है कुरान जमीन ते पढ़ दे आवाज़ां रब दे जन्नत दे अंदर आंदियां ने। अल्लाह को अकबर। ला मां दा मुकाम, मां दा एहतराम, मां दा शान कुरान ऐलान कर रहे और माया वाकजा रब्बुका अल्ला ताबुदु इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। तुहाडे रब दा फैसला इबादत ना कले अल्लाह दियां, मां बाप की इज्जत करनी है, मां बाप दा एहतराम करने ते मां दी अजमत के आ गए। नबी पाक ने फरमाया अल्लाह ताला ने मां दे कदमां दे थल्ले जन्नत रख छड़ी है। अल्लाह को अकबर। मां दी दुआ जन्नत दी गवाह बन जाती है, मां दी बददुआ वलियां नू जलील करके रख देंदी है। आइए रात बस इन्हां जुमलियां ते गल मुकाना चाहना। मेरे शेख तशरीफ फरमा ने मैं नहीं चाहता हज़रत रब्बानी साहब ने इंतजार करामा, इन्हां जुमलियां दे अंदर अपनी बात खत्म करना चाहना कि मां दी मिठड़ी बोली सीना ठार दिए, सोना कह के मां जद वाजा मार दिए। मां दी मिठड़ी बोली सीना ठार दिए, सोना कह के मां जद वाजा मार दिए। पुत्र पावे ख्वाब दे विच भी डर जावे, पुत्र पावे ख्वाब दे विच भी डर जावे, मां ड्यूटी देंदी पैरे दार दिए, सोना कह के मां जद वाजा मार दिए। मां दी मिठड़ी बोली सीना ठार दिए, सोना कह के मां जद वाजा मार दिए। पुत्र पावे लक जगान चो मंदे ने,
मावा आखणी फिर भी सब तो चंगे ने। देवा मिसाल मैं किवें वांदे प्यार दिए सोना कह के मां जद वाच मार दिए। मां दी मिठड़ी बोली सीना ठार दिए सोना कह के मां जद वाच मार दिए। ते मां दे ताबेदार अवैस ने दसिया मां दे ताबेदार अवैस ने दसिया मां ते लोगो घर विच फसल बगार दिए। लखयान बगारां विच गुलशन माली बाग दे मुख पर तावना नहीं वाज मारनी नहीं। किसे मां वांगू पोते कह के किसे गल लावना नहीं। ते जिवें लाड लडाए ने मां प्यारी इंज लाड किसे भी लडावना नहीं। दिल रोंदा रहिंदा तां पारो जान वाले ने मुड़ के आवना नहीं। मां ते लोगो घर विच फसल बहार दिए सोना कह के मां जद वाजा मार दिए। मां दी मिठड़ी बोली सीना ठार दिए सोना कह के मां जद वाजा मार दिए। मेरे समेत जिन्हां दे वालिदैन इस दुनिया तो टुर गए अल्लाह ताला उन्हां दी मगफरत फरमाए। जिन्हां दे वालिदैन जिंदा ने अल्लाह ताला उन्हां नू खिदमत करन दी तौफीक अता फरमाए। अल्लाह वालिदैन नू सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। ए भाई आबद साहब और भाई इजाज साहब, हमदा साहब, हमजा डार साहब, जवेद साहब, हाडी अशरफ साहब जिन्हां इस प्रोग्राम के अंदर शिरकत की है इन्हां वास्ते दुआ करो अल्लाह ताला इन्हां नू सेहत कामला आजला नसीब फरमाए। भाई आबद साहब बार बार मैनू फरमाइश कर रहे सन कि यह अशार सुना दिया जे। वैसे मुनासिब ते नहीं रबानी साहब तशरीफ फरमा ने तो मैं इन्हां नू बिठावां सुना दिए जी। चलो माशाअल्लाह थके तो नहीं बैठे एक बार एडवांस कहो खा सुभान अल्लाह। मेरे दिल दा भेती अल्लाह मेरी जानदा ए मजबूरी मैनू बैतुल्ला दिखला दे मेरी हसरत हो जे पूरी। साडे दिल दा भेती अल्लाह साडी जानदा ए मजबूरी सानू बैतुल्ला दिखला दे साडी हसरत हो जे पूरी। अल्लाह सोहणिया करम कमा दे सानू बैतुल्ला दिखला दे साडी जल्द फ्लैट उड़ा दे नहीं जल्ली जामदी दूरी। साडे दिल दा भेती अल्लाह साडी जानदा ए मजबूरी। रब्बा तेरे दर दे दवाले कुम्मा नाले गजरे असवद चुम्मा। रब्बा तेरे दर दे दवाले कुम्मा नाले हजरे असवद चुम्मा। हाथ चुक चुक के मैं आखां सार सजदे विच रखे आखां नहीं जल्ली जामदी दूरी। साडे दिल दा भेती अल्लाह साडी जानदा ए मजबूरी सानू बैतुल्ला दिखला दे साडी हसरत हो जाए पूरी। अस्सलामु अलैकुम।